ایڈیاں درد مند عورتاں دنیا تے نظر نہیں آندیاں اج میرے پروردگار دی طرفوں حضرت ایوب تے مصیبتاں آئیاں اللہ تعالیٰ نے مال بھی لے لیا اللہ نے جائیداداں بھی لے لیا روایات دے اندر اللہ تعالیٰ نے چار بیویاں میرے ایوب دے کول موجود سن اے جدو غربتاں آئیاں نا جدو پریشانیاں آئیاں نا اے تینے طلاقاں لے کر کے مڑ گئیاں نے ہن اکو بی بی جن دا نام بی بی رحمت ہے اے حضرت ایوب علیہ السلام دی خدمت دے اندر مشغول ہے ایک دن حضرت ایوب علیہ السلام کہندے نے اللہ دی بندیے ویکھے نا میریاں تے طبیعتاں خراب ہو گئیاں تو کہ اپنی جان نو مصیبتاں دے اندر پاندیے جا تمہیں طلاقاں لے کر کے ٹر جا اللہ دی قسم اٹھا کر کے کہنا ادھروں حضرت ایوب نے نگل کیتی ہے ادھروں بیوی دیاں چیخاں نکل گئیاں اوے اللہ دے پیغمبر کے ہو جیاں گلاں کر دے دے میرے ماں باپ نے میرا ہاتھ تواڈے ہاتھ تے رکھ دتے ہن جانا تے جا سکدیاں نے لیکن رحمت تہاڈا در چھڈ کے نہیں جا سکدی اللہ اکبر اللہ انیاں کو مصیبتاں حضرت ایوب علیہ السلام تے آئیاں انیاں کو بیماریاں میرے ایوب تے آئیاں نے اے پنڈ والیاں پنڈ چوں کڈ دتا ایک نکر تے کونے تے جا کر کے بیٹھ جاندے نے ایتھے اللہ دیاں عبادتاں کردے نے آپ کو اٹھ کر کے تریا بھی نہیں جاندا اوے کیسی بیوی اللہ تعالی نے کیسی بیوی عطا کیتی ہے اللہ دی قسم اس پنڈ دے اندر جاندیاں نے بی بی رحمت جا کر کے لوگاں دا کم کردیاں نے وہ کم کر کے پیسے لے کر کے انہاں دا کھانا خرید کر کے اپنے شوہر دے سامنے رکھ دیاں نے اپنے خامد دے سامنے رکھ دیاں نے تے خامد کھانا کھاندے اللہ اکبر اللہ کئی دن حضرت ایوب علیہ السلام نے ایویں کر کے گزارے نے ایک دن ایہو جیا ہویا ایک دن گئیاں کم کرن واسطے کم کوئی نہ ملیا شام تک کوئی کم نہ لبیا ہن واپس آ رہیاں نے تے دل دے اندر غم لے کر کے آ رہیاں نے میں اپنے خامد نو جا کر کے کی کہاں گی ہائے میرا خامد بھکھا تے ترلے پیا لیندے تے شیطان تے اگے بندے دا بڑا وڈا دشمن ہے شیطان نے اپنا پیس بدلیا انج کر کے دو روٹیاں ہاتھ تے پکڑ کے لے کر کے آندے کہندا بی بی مینوں پتہ ہے تو اپنے خامد دیاں بڑیاں فرما برداریاں کرنی ہے اج تینوں کوئی کم نہیں ملیا اج تو اپنے خامد دے کول کیڑا منہ لے کر کے جاویں گی اے ویکھے نا میرے کول دو روٹیاں نے اے روٹیاں لے لے ایک کم کر اپنے سر دے مکمل وال پکڑ کر کے مینوں اینے کو وال کٹ کے دے دے اے وال مینوں دے دے میں روٹیاں تینوں دے دیواں گا بی بی رحمت انج کر کے وال پکڑ کے کٹ کے پکڑائے نے روٹیاں لے کر کے گئیاں نے نا اللہ اکبر اللہ سیدنا حضرت ایوب علیہ السلام نے کھانا کھا دے نالے پوچھ دے نے او میری بیوی مینوں دس تے صحیح نا اج کتھوں روٹیاں لے کر کے آئی ہیں اج کتھوں لے کر کے آئی ہیں اللہ اکبر اللہ تے بی بی رحمت نے کوئی جواب نہ دیتا دوسرے دن شیطان نے پھر جدو ایک کم کیتا ہے نا اللہ اکبر اللہ انج کر کے ایک دن بیٹھے ہوئے نے سر تو کپڑا سرکیا تے ویکھیا رحمت دے وال کٹے ہوئے نے او پوچھیا دس تے صحیح اللہ والیے تیرے والاں نو کی ہویا تے رو کر کے کہندیاں نو میرے سر دے تاج کی پوچھ دیو مینوں 2 دن ہو گئے میں جانیاں لیکن مینوں کوئی کم نہیں لبدا مینوں ایک بندہ ملدا ہے جڑے میرے سر دے وال لے لیندا ہے تے کھانا دے دیندا ہے میں وال دے کر کے کھانا لے آنیاں کتے میرے سر دا تاج بھکھا نہ رہ جائے اللہ اکبر اللہ حضرت ایوب نو سن کر کے نہ کو دکھ ہویا انج کر کے ہاتھ چوکے پکارا کر دتیاں اللہ سونیا میں بڑی دیر مصیبتاں برداشت کیتیاں اللہ میں صابر واں مینوں ہور نہیں آ جان میں برداشت کر لواں گا لیکن اج میری بیوی دیاں بے بسیاں مالکاں میرے کولوں ویکھیاں نہیں گئیاں اللہ اکبر اللہ اے بیوی انج کر
کے سیڈ وال ہوئیے نا حضرت ایوب دعاواں کردے نے انج کر کے ہاتھ چوک کے اللہ دے سامنے روندے نے اللہ سونیا شفاواں دے دے اللہ سونیا شفاواں دے دے فرمایا وذکر عبدنا ایوب اذ نادى ربه انی مسنی الشیطان بنصب وعذاب اللہ اکبر اللہ دعاواں کیتیاں نے اللہ فرماندے نے میرے ایوب سامنے اڈی مار پانی دا چشمہ آ جائے گا اس پانی دے چشمے دے نال نہا بھی لے اینو پی بھی لے اللہ تعالی تینو شفا عطا کر دے گا انج کر کے نہا بھی لیا پی بھی لیا اللہ تعالیٰ نے جسم دیاں بیماریاں دور کر دیتیاں نے ہن صحیح شباب ہو کر کے بیٹھے نے ادھروں بیوی آئیے تے آ کر کے ویکھیا میرا ایوب نظر نہیں آ رہا انج کر کے دل تے ہاتھ رکھ کے کہندیاں او اللہ دیا بندیا ایتھے میرا خاوند موجود سی مینوں دسنا کتے چلا گیا حضرت ایوب مسکرا کر کے کہندے او بی بی رحمت میں تیرا شوہر واں اگو کہندی ہے نا دکھی بندیاں دا دل نہیں دکھائی دا اللہ دیا بندیاں اے ہو جیاں گلاں نہیں کری دیاں ایک میرا شوہر گواچ گیا ہے دوسرا تو مینوں مذاق پیا کرنا ہے حضرت ایوب کہندے نے نا اللہ والیے میں تیریاں مجبوریاں ویکھیاں نے اج مجبوریاں ویکھ کر کے میں اللہ اگے دعاواں کیتیاں نے اللہ نے مینوں صحت عطا کر دتی وے اوے میرے ویر مینوں دس تے صحیح نا اوے کتے بی بی رحمت تے کچھ اج دیاں عورتاں اوے دوستا کیویں خامند دا حق ادا کریں گے اللہ تعالی نے خامند دا حق ہی بہت زیادہ بڑھا دیتا ہے اوے سکھی رہے دکھی رہے اپنے خامند دیاں نہ شکریاں نہیں کری دیاں